صلی علی محمد التماس دعا بسم اللہ الرحمن الرحیم دعا منگو حد چاہو اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی حاضہ ساعت وفی کل ساعت ولیم وحافظ وقاعد وناصر ودلیل وعینا حتی تسکنہ ورزکات وتمتعہ فیہا طویلا اللہم یا مقلب القلوب والابصار ویا مدبر اللیل والنہار ویا محول الحول والاحوال حول حالنا الى احسن الحال رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی یا کریم افعل بی ما انت احلو ولا تفعل بی ما نحن احلو بجائے محمد وآلہ الطیبین الطاہرین یا رب الحسین بحق الحسین اشفی صدر الحسین بظہور الحجت القائم رب انی مغلوب فانتصر بدم الحسین علیہ السلام رب صلی علی محمد وآل محمد پاک مجلس سے آزادی مقبولیت واسطے کھلے دل نل مل کے صلوات نے بھئی سارے شامل ہو وہ مجلس دے وچ نبیان دے سلطان دا فرمان ذیشان ہے من صلی علیکم یا اہل بیت النبوہ اور میرے توجہ کرو تساں نبیان دے سلطان فرمین دینو میرے اہل بیت نبوت من صلی علیکم اگر کوئی بندہ خلوص نیت دے نال تو ہڈے تے درود و سلام بھیجے ہو سی کیا غافر اللہ ذنوبہم اللہ اس بندے دے زندگی دے سارے گناہ معاف کر دے سے جتنے ٹور آئے ہوں بس قریب تو تھوڑی بس توجہ چاہی دی جتنی جلدی توجہ فرماؤ گے میں وین بالکل ایک کر کے سلام کروں گا اپنے بزرگانو ٹائم دے ماں جتنے ٹور آئے ہوں میں دعا پہ کردہ مالک تو انہوں کہندہ محتاج نہ کریں بیمار مومنین مومنات دی شفا یابی واسطے مکروزین دے قرض دی ادائیگی واسطے بے گناہ قیدیاں دی جلد رہائی واسطے امام زمانہ بادشاہ دے ظہور دی تعجیل واسطے جتنے تو صاحباب ٹور آئے ہو جوان بزرگ پردے دے اندر میری ماما بھینا حسین نو مکان دین واسطے جڑی سکے ویر دلاش تو انج لگ گئی یہی جے میں لگ دے کچھ نہ میں صدقو جہاں جڑی سنی ہے کی تھی میں دعا پہ دینا ممبر تے مظلوم دادا کہ انشاءاللہ اپنے گا مجھ کدی ہائے نہ کرو جڑی ویر دلاش تو انج لگ گئی یہی جے میں لگ دے کچھ نہ جتنے تساں عزادار آئے بیٹھے ہو کوئی گھر موت تو خالی نہیں پیر سجاد شاہ جی دعا فرمے سو جدن بھی جنازہ اٹھ دے شاہ جی کیوں ہوں دے ہن تساں سارے توجہ کرو میری ماما بہنا دیاں جتنے آئے بیٹھے ہو عزادار آئے بیٹھے ہو جملہ بالکل میں قریب تو شروع کرنے لگا دستور ہے زمانے دا جنازہ نکل دے ہو بندہ سار چاہے جڑا گھرہ چو جنازے بار چاندے ہو جڑا بہنی تو جنازے جدا کر دے ہو جڑے ماں تو پتران دے جنازے جدا کر دے ہاتھ کھول بویں جوان میں کئی باری ویکھے کوئی آدھن یار تو اندر ہو جنازہ جاؤ کوئی آدھے تو اندر ہو کوئی تگڑے دل والا بندہ اندر جائے کئی باری ویکھے لوگ اندر میں اندر کیویں جاواں اندر بہنی دیوال کھلے ہوئے او میں صدق ہو جاں زہرا جائیاں راضی ہونے جی جنہ دا ہاتھ سینے تے آگے میں دعا کھڑا دیندا کئی باری ویکھے لوگ اندر کیویں اندر جاواں اندر دھیاں دیوال کھلے ہوئے ہوندہ کیا ہے لوگ جنازہ چیندن ہون ویک سو تے ماتم کر سو جنازہ چیندن لوگ جنازہ موڑے تے رکھ دین تے گھر تو باہر لے بیندن چٹیاں داڑیاں لے بزرگ اٹھ کے نا تے کیوں دھیاں بہنی جنازے دے پچھوں بھج دیئیں انجی ہوندہ ہے منجی دا پاوا نپ کہندے ویندہ جو پی ہیں اللہ جانے تیرے بعد سو کی میں نبسی اللہ جانے تیرے بعد سانو کوئی عیداں بھی دے سی یا کوئی نہ دھیاں دے وینوں دن ایک بزرگ چٹی داڑی گل آگے ود کے انجھے ہاتھ کرتا ہے نا میریاں دھیاں تساں بار نہیں جامنا تساں گھر چ رہو جنازہ لوگ چاہ کے لے ویندن نمانیاں دھیاں روندیاں بہ ویندیاں انجی گل ہے جتنے آئے بیٹھو کھلوتے بیٹھے عزادار میں ہر مومن دا ماتم ویکھنا چاہتا جنازہ ٹر ویندے بیبیاں بہ ویندیاں
मेदर वेखो जनाजा टुर वेंदे बीबियां बह वेंदियां जनाजा टुर वेंदे बीबियां रह वेंदियां अंदर अजीब इनकलाब है करबला दा जनाजे पे रह गए बीबियां शाम टुर गई मैं सदको जान जनाजे धुप ते पे रह गए बीबियां दे हाथ कंड पिछों बधे होए है ओ मैं सदको जा एडी सोहनी हाय करन वाले जेड़े आवाज़ां बुलंद शाला अपने गम च कदे न बुलंद ना हो मैं जनाजे पे रह गए धुप ते जितनी देर तई हुण वेख सोते मंजर बनावे ए इंज मेरी सैन दे बद्धे हाथ उठ दी कंड ते बैठे हुए हैं मुड़ मुड़ के वीर दी लाश नूं वेंदी है भिरा दी लाश नूं वेख कहंदी शाम दी कैदन दा आखिरी सलाम एक बारी हाथ चाओ मंजूरी दा वेला है अलहमदुलिल्लाह हर मोमन दे अख झंझ है खलोते बैठे मेरिया मावा बहना तुहाडे कण दुआ पे मंगदा हाथ चा लो मैं मजलूम दा जाकिर हो के झोली चा के तुहाडे कण दुआ पे मंगदा मेरे अल्लाह अज 10 सफर चेलम गरीब दा करीब आ रहे मैनू जमाने च कोई ऐसी भैन ते विखा कायनात च भैन विखा जिदे वीर दा चेलम होवे भैन दी दरबार च नामी पेशी होवे ओ मैं सदक हो जा मैं दुआ तुहाडे कण मंगांदा जिहड़ी हाय कीती जे मातम भी कर ले ते आमीन हर बंदा मातम भी करे ते आमीन भी करे हाथ चा के दुआ मंगदा मेरे अल्लाह जितने अज बाजार दे इस चौक च रोंदे बैठे ए सिरों नंगे मोमिन जेड़े मावां धियां बहनी लेके आए किसे मोमिन नूं उस वक्त ताईं मौत ना देवी जब ताईं अखी नालों जा ना वेख लैन जिथे भैन बह के टुरदी रही गई सदक सदक सदके हो जा ते वीर दी सांग दे रवे कहंदी पढ़ कुरान मते भैन दा पढ़दा बच वंजे ओ मैं सदक हो जा सोहनी हाय कीती तुहाडी दुआ दे नाल 6 दफा दा भैन बिरादा जवारा 6 दफा दा मुर्शद जदन पहली दफा गया ए 40 करबला चोदो कोई नहीं होंदा शाम च 40 होंदा सारे काफले सला रखे संगत बना लो सारे सूके हमीदिया दे विच बाजारे शाम च सारे इकट्ठे होना सारे लखां दी तादाद बहुत बंदे इकट्ठे होए हैं तुहाडे मंडी बहाउद्दीन दे नईम शाहरी मेरे नाल नईम शाहरी मेरे नाल मैं बाजार दे अंदर दाखिल होया नईम शाहरी मेरा मोढ़ा नप के अंदर मलक वकार जरा घड़ी ते टाइम नोट करी नहीं जिन्हों समझ आई ओदी हाय निकल आई गए मलक वकार जरा घड़ी ते टाइम नोट करी मैं टाइम देंदा आया बाजार मुकम्मल होया जेड़े जान दियो ओ बाजार शुरू होंदा ही इत्थे आन के मुक गया अगे बाबू साद आई मैं दरबार दे अंदर दाखिल होने लगा नईम शाहरी मेरा मोढ़ा नप के अंदर रुक जा पहले 10 उथों लैके इथों तई 10 सानू टाइम कितना हो गया मैं क्या सैयद जे दादी दी मुकान जलनिया ते आ मेरे गल च भाई उस जा तू लैके ई जा तई सानू कोल 11 मिनट लगे जेड़ा सैयद है जुमले तो बाद आप ही मैं वेख ले सा सैयद दी जियारत कर सा जो सीने ते मातम कर दे ते या सिर ते रब्बे अकबर दी कसम है आदे मकतल दा मुताला कर दे उलमा दी सोबत च बंदे 10 जदन मेरियां दादियां गुजरियां कितने वक्त च गुजरियां मैं केडे सैयद मकतल च इयो कुछ मिलदा है उस जा तो लैके इस जा ताईं तेरियां दादियां नूं 3 दिन ते 3 रातां लग रो रो के आंदी है रा दियो मेरी मां दा जनाजा आध रात ले सदके जावा ओ मैं कुर्बान हो जावा जी सदके बहुत सोना पुरसा मैं इथे ही बहन पीर सैयदजादा मकतल दा मुताले करना लाए बैठो इथे ही बहन शादी एक ईरानी आई बाजार दे विच पत्थर दा फर्श लगा होया है पत्थर लगा होया ईरानी मिट्टी ते जमीन ते बह के ना पर फर्श दा एक एक पत्थर पे चुमदा तुहानू समझ ही नहीं आई एक एक पत्थर बह के पे चुमदा मैं नजदीक चला गया मैं कह तुसा के पे कर दो उस के शुमा पाकिस्तानी मैं कह बाले उस के तू पाकिस्तानी है तू अपनी अकीदत कर
میں نہ پڑی کرن دے میں کہ سانو بھی دستا صحیح اے بے کے پہ گلیں دیں کے پہ لب دیں کے پہ کر دیں چمدہ کیوں میں جملات ماتم دا اللہ جن کے ماحول بنے دیو موت ایرانی پیٹ کے آدھا ہے میں ایو کچھ سنیں ایسے بازار چ جھن جھن سجاد سجدے دیندہ رہے او میں صدق ہو جہاں ہاتھ رکھ دیں تے سینے تے مار دیا او غریب دے پتر دا غم ہے او میں صدق ہو جہاں ایسے جاتے سجاد سجدے دیندہ رہے میں ای جاتے چمدہ اللہ جانے کیڑے پتھر تے سجاد دی پیشانی بس تھائی ایک وین عبداللہ حلبی یہی حلب دے رہن اللہ ایک اور روایت پڑھ کے ختم کریں گا عبداللہ حلبی حلب دے رہن اللہ پیر عرفان شاہ جی ڈھیر مطالعے توڑا حلب دے رہن اللہ ایک صدی دے وچ اکو شاعر گزرے گی اے پورے 100 سال دے وچ ایدوں وڈا شاعر نہیں آیا عربی دا شاعر ہے عبداللہ حلبی بہت وڈا شاعر اس بازار دے وچ گزرے اس لئے گزرے جدوں علی دیاں گزر گئیاں اے پچھوں داخل ہوئے ہے اندر داخل ہوئے ہے اینڈ وے کے نا رش لوکاں دا ایک بندے نے قریب بلا کے دا یار میں بھی شام دے رہنا اللہ مسلمان ہاں اج نہ عید الفطر ہے بھائی کر دیا وے جا نہ ملبوے ہے نہ عید الفطر ہے نہ عید الاضحیٰ ہے نہ کوئی خوشی دا تہوار ہے منو دس اے خوشیاں کیاں ہیں سادات بابا جی توڑے قدمات ہاتھ لا کے جتنے سیدوں معافی مانگ کے جملہ آیا ایکو واری پڑھساں دوجی واری نہیں وہ بھی معافی مانگ کے سائیں معاف کرے سین ایسا کہ ساڑھے بادشاہ دی ایک باغی نال جنگ گئی ساڑھے بادشاہ نو فتح ہو گئی گے اے خوشیاں او بادشاہ دی فتح دیں لو جی بڑا ہی برداشت کیتا جے میرا ایمان ہے جتنا تو سرکت کیتی ہے اے بندہ جملہ برداشت نہیں کر سکتا اس آکھے اچھا میں معافی پہلے مگلا اس آکھے ٹھیک ہے خوشیاں تے نظر آ رہی ہیں ایک گل تے دس اے دیواران دے رنگ لال کیوں میں او میں صدق ہو جا زہرہ جائیاں راضی ہونے آبار ماں کا اپنیاں دادیاں دی مکان جھلے اینا بازار چھ ٹردیاں ڈٹھیاں نہیں اینا پتھر لگ دے نہیں ڈٹھے اینا اگ وسدی نہیں ڈٹھی اینا بیبیاں دیاں منتاں کر دیاں نہیں ڈٹھا میں قربان ہو جاواں اے دیواران دے رنگ لال کیوں میں تو ساں سمجھ گئے ہو تے جملہ ہون تو آڑے ماتم کان پہ پڑھدا وہ آدھے اے بیبیاں جڑیاں نا اکلیاں نا وہ باغی دیاں بھینی بھی نہ لگ تو دیاں بھی نہ لگ تے ساڑیاں بیبیاں چھتاں تے چڑھ کے نہیں اجن سمجھ نہیں آئی جنہ عشاء اینج ہاتھ بدے ہوئے ہیں اتوں پتھر لگ دین بیبیاں دیواراں نہ لگوے دی تو آدھے لوں اے خون انہاں بیبیاں دا لگا ہوئے آدھے ہون کدے گئے اس آکھا او سامنے دربار عبداللہ حلبی آکھے میں شاعر ہاں بہت بڑا شاعر ہاں میں بادشاہ دی فتح دے شیر پڑھساں میں بادشاہ دے کول لگا ویسا فتح دے شیر پڑھساں تے بادشاہ میں نے انعام دے سی جو اتنی بڑی فتح ہوئی ہے آدھے رش اتنا آئی کسے نو منت نال کسے نو ہمت نال راہ منگدہ میں دربار دے اندر داخل ہویا اے بھرے دربار دے وچ بازار دے وچ آج چوک چائے بیٹھے ہو یقین ہے میرا محکم یقین ہے جڑا علی ولی اللہ پڑھ دے کدی شراب دے نزدیک نہ ویسی جے اگر ایسی کوئی ہے تے میں ممبر تے مظلوم دادنا جے مدہ خان ہاتھ بدی کھڑا آج قبر رسول اور قبر حسین دی شبیہ تے ہاتھ رکھ کے وعدہ کر زندگی بھر شراب دے نیڑے نہ جائیں اسے شراب دی وجہ تو 9 گھنٹے چوپ کر کے دھیاں علی دیاں کھلوتیاں رہی ہیں عبداللہ حلبی اندر داخل ہوئے بس وین کرن لگا اندر داخل ہوئے ویکھیا کیس رسی ایک تے گل 12 نہیں توڑا ذہنی مجلس در کوئی نہیں رسی ایک تے گل 12 انج بیبیاں دیوار دے نال لگیاں ہوئی ہیں سمجھ آگے تے جملہ ماتم کان کافی ہے آدن ساریاں بیبیاں دے قد اچھے ہیں آخر چک چھوٹی بچی ہے جن دے پیر سوج گئے ہے جن دے پیران چ ورم آگئے ہیں جن دے پیران چ چھالے بڑھ گئے
حیران ہو گیا اللہ جانے بچی نو دیر کتنی ہوگی کھلوتے ہویا. کافی دیر شراب دے نشے مخمور. آخر افاقہ ہویا 9 گھنٹے دے بعد. انڈ سامنے بے غیرت 16 پوڑیاں اچھی آئی تخت جڑے دیکھ آئے ہو شام دی زیارت کر رہے ہو. 16 پوڑیاں اتے آئی بے غیرت بیٹھ آئی. بیبیاں دیوار دے نال جے سمجھ چاہ گیا تے رسی ایک تے پیو تے پتر رسی چ مجبور ہیں. نہیں سمجھ آئی جتے پیو اٹھ دائی نال پتر نو مجبورن اٹھنا پوندا. بس اے جلدی دے نال نا عبداللہ حلبی نو پتہ لگ گئے شراب دے نشے چو جس لئے افاقہ ہوئے نا. اے جلدی دے نال قریب ہے. بادشاہ میرا سلام. اینڈ یزید وے کہ دا کون ہے؟ جی میں عبداللہ حلبی ہاں حلب دے رہنا لا. یار اتھوں دا ایک شاعر ہے بہت وڈا. اس انہیں تے ہاتھ رکھ کہہ دا جی او میں ہاں تو میں پڑھ میری فتح دے شیر. آج میں فاتح ہاں. پڑھ میری فتح دے شیر. لو جی اے میرے بدوے ہاتھ بہن بیرا دا 6 وار دا زواراں 650 400 امام زادے دا زواراں ہاتھ بدی کھڑا. غازی دے نا تے ناراض نہ ہوئے تو انہوں غازی دے کٹے بازوان دا واسطہ. میں پہلے معافی منگ لئیے جو ان دے وچ پہاڑ نہیں مر جانا لجملہ ہے. اللہ جانے دھیاں تے پھپیاں کی میں برداشت کیتا. جیڑے اس شیر پڑھیں عبداللہ حلبی پہلے مولا سجاد در ڈٹھ ہے. سجاد دی حالت کیڑی گئی؟ گردن جھوکی ہوئی گئی, گلے چ سوا من دا تو گئی. جتھے پیو دا گل بدہ ہی نال پتر دا بدہ ہویا. سجاد دی گردن جھکی ہوئی. عبداللہ حلبی پہلے سجاد در ڈٹھ ہے, وقت یزید در ڈٹھ ہے, پھر سجاد در ڈٹھ ہے, پھر یزید در. تیسری دیر ویکھ کے انہیں وین کیتے جو جملہ ماتم دے تسا ہاتھ سینے تے رکھو. میں پھر معافی منگلا ہاتھ بن کے سید عزدار غیر بیٹھے اٹھے جتنے ماما بہنی میں نو معاف کرے سیدہ دیاں معاف کرے جملہ اوکھے. اینڈ ویکھ کیا دے دنیا تے بڑے بڑے بادشاہ گزرے, بہت بڑے بادشاہ گزرین دنیا تے. قاتل بھی ہوئے مقتول بھی ہوئے, بڑیاں بڑیاں جنگاں ہوئیں, لوگ فاتح بھی ہوئے مفتو بھی ہوئے. ادھر سجاد دروے کیا دے تو ایڈا وڈا بادشاہ ہے, ایڈا وڈا بادشاہ ہے. معافی پھر پہ مگدہ تو ایڈا وڈا بادشاہ ہے. تیرے سامنے تیرا قیدی اینڈ کھلوتا ہے جی میں نوکر کھلون دے نہیں. ہاتھ رکھ دے تے مار دیا وے سینے تے. تو سا تھوڑا برداشت کیتا ہے جو اللہ جانے پھپی کی میں برداشت کیتا ہو سی. جڑی براد نسل دی محافظائی جلدی دنالا دی اما فضا ان پچھے ہٹ جا. میری سین پچھے ہٹ گئنے جی اشارہ کر کے اندھی اس کو کہتا اللہ یدیکم سود اللہ وجہک. اللہ تیرا منہ کالا چکرے تیرا ہاتھ کتا چکرے. کہیں در اشارہ کیتے تینو پتہ نہیں ہاضا امام الوقت. اے وقت دا امام ہے جہیں در اشارہ کیتے تو سا اللہ جانے برداشت کی میں کرے سو. جڑے لیا کھے وقت دا امام ہے. عبداللہ حلبی سجے کھبے وے کہ کوئی بھول پہ گئن نال دے سپائی نو پوچھ دے جلدی کردہ سے بی بی علی دی کے لگ دیئے. او میں صدق ہو جا زہرہ جائیاں بھائی کرو گے برداشت جلدی کردہ سے میں نے بی بی علی دی کے لگ دیئے. میں 40 خطبے کوفے چلی دے سامنے سنے. اس بی بی دا لہجہ علی دے نال مل دے. منہ تے ماتم کیتے عبداللہ حلبی نال علی سپائی نو آکے سن جانتا کوئی نہیں. غور دے نال ویکھا حاضہی زینب بنت علی. او میں صدق ہو جا. آنکھو ایک موجزہ سناما سید. ایک موجزہ ہے جڑے دشمن دے بھرے دربار چلی دی دھی نے کیتا ہی. اے موجزہ ہے میں آج سنان لگا بھرے بازار دے جتنے آئے بیٹھے ہو شیعہ تے سننی. موجزہ ہے موجزہ. بی بی آدھی تینو پتہ نہیں کہیں در اشارہ کیتا ہی. آدھے دسیں آئے بی بی کون ہے. آدھے علی دی وڈی تھی زینب. جڑے لے پتہ لگ گئے جو علی دی وڈی دیئے. نال علی سپائی نو تلوار کھس لیس اپنی باں بدھائیس. کرو گے برداشت. باں بدھائی تلوار ماری باں تن تو جدا کی تھی. میری سین دے قدمہ چ سٹ گیا دے لے سچی ماں دی سچی دھیئے. او میں صدق ہو جا. تائیں
آئیں آکھے باں کپی وے کپی پئیے میرے ال ویکھے جویں ہاتھ بدے ہوئے نو فضا دی کانڈ دے تھلے ڈٹھا سی باں کٹی ہوئی نظر آئی بی بی آدھیے وے غلطی کر بیٹھا ہے جلدی کر بے باں نال جوڑ عبداللہ حلبی ایک ہاتھ نال باں نال جوڑی اے دے میری سین بدوے ہاتھ بلند کیتے عرش حلوے کیا دیے میرے 9 ویر مارے گئے نہیں آکھیا مینو ویر ملا بی بی آدھیے میرے غازی دے بازو کلم ہو گئے بی بی آدھیے میری نسل مک گئی مینو ماں سٹے نالا کوئی نہیں بی بی آکھے نہیں آکھیا مینو پتر ملا دے اس مومن دے دل چ میں اجڑی دارمان میرے اللہ اس مومن دا بازو جوڑ اللہ جانے چھوٹی اولاد اللہ بندہ کیویں برداشت کرے سی اس ویلے سکینہ نے نکے بدے ہوئے ہاتھ بلند کیتے عرش حلوے کیا دی میرے اللہ میری پھپھی دا امتحان ہے اور دشمن دا بھریا دربارے صدقے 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 میں قربان ہو جا میرے اللہ میری پھپھی دی دعا قبول کر اجن سکینہ دے ہاتھ تلے نہیں آئے ایدی باں جڑ گئی آئی جلدی دنال نال علی سپائی تو تلوار کھس لئی 16 پوڑیاں اتے چڑھائے ہے جزید دے سار تے مار کیا دے او بے غیرت علی دی دھینو بے وارس سمجھائی اور میں دا وارث آ گیا شہیدے بھی شہیدے جدنا کھے میں وارث آ گیا 4 سالان دی تھی بڑی مشکل دے نال رسی چو گردن موڑی ہے آدھیے جے تو وارث ہے اللہ دے ناتے شمار نو پوچھ دے میں بہرما اور میرے پیر سج گئے اور میرے پیراتے